السلام علیکم ناظرین، ٹھیک ہے، میں خوش آمدید۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا، انشاءاللہ کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔ چلو جی۔ نہیں، ایہہ کدھروں ذہن چ آ گیا؟ مینوں ایہہ وی ذہن چ آیا، میرے آئیڈیے بہت ہوندے میرے دماغ۔ بیٹھے آ، بیٹھے آ، دیکھو۔ بہت ہوندے نیں۔ یار، اک میں وی مزہ نا، میں چاچے بوٹے دے شو چ کردا نا، کالاں ہوندیاں سی۔ چاچے بوٹے دے شو چ کالاں ہونیاں تے اوہ ہر کال تے کوئی نہ کوئی وچ ورائٹی، کسے دی گل بات ہونی۔ تے اوہ تینوں میں اک کال سناؤنا، اوہدی بڑی مزیدار۔ اک ایہہ کال سی وچ، اک بندہ ہوندا، کہندا، "السلام علیکم جی۔" "وعلیکم السلام۔" "السلام علیکم جی۔" "وعلیکم السلام۔" تے بند کر دیندا۔ اچھا، سلام۔ دو سلاماں بس۔ پہلی سلام the trick آؤن والا سی، "السلام علیکم جی"، دوجا، "لو جی، السلام علیکم جی۔" بس۔ کوئی گل نہیں۔ یار، کی گل آ جی، جی، ایہہ سلام لے کے دو واری کر کے بند۔ اک چاچے بوٹے دا میں پروگرام کیتا، اوہدے چ میں اکو کال چ ہی پورے 30 منٹ لنگھا تے۔ میں استاد، میں کہیا، "یار، ایہنوں جلدی جلدی کراں۔" اوہدے چ بندہ کہندا، "ہیلو چاچا بوٹے، ہاں جی، یار، آہ منڈا نہیں منن ڈیا ویاہ واسطے، گل کرا میری۔ آ پہلے منڈے دی پھپھی نال گل کر لا۔ یار، منڈے نال گل کرا۔" "نہیں، نہیں، پہلے اوہدی پھپھی نال گل کر لا، کرا۔" "ہیلو، ہاں جی، السلام علیکم۔" "وعلیکم السلام پھپھی۔" اچھا، چاچا بوٹے دی۔ چاچا بوٹا وی کہی رہیا۔ "پھپھی صاحب، کی حال آ؟" "میں ٹھیک چاچا بوٹے۔ آہ منڈا نہیں منن ڈیا۔" "آ تاں منڈے نال گل کراؤ نا، میں ایہنوں کہنا نا۔" "میں کراؤنی، اک منٹ۔ آ پہلے اوہدے وڈے بھرا نال کر لا گل۔" اوئے وڈے بھرا نال منڈے نال گل۔ ہیلو۔ ہاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چاچا جی، میں اوہدا وڈا بھرا بول رہیا۔ میں اوہدا چھوٹا بھرا بول رہیا۔ او یار، میرا چھوٹا بھرا جیہدا ویاہ ہونا۔ میرا وڈا بھرا جیہدا ویاہ ہونا۔ او یار، گل تے سن لا۔ ہاں، توں سنا، سنا لا۔ او منڈے نال گل کرا میری۔ او کراؤنا یار، اک منٹ ٹھہر جا یار۔ آ لے، اوئے، ارے آ۔ ہاں، کرا۔ ارے آ، آ پہلے اوہدا اک کزن ہیگا، اوہدے نال کر لا۔ او یار، منڈے نال گل کرا، کزن، پھپھی، ماسی، تائی، منڈے نال گل کرا۔ او یار چاچا، پہلے اوہناں تے گل کر لا نا، منڈے نال کراؤنے آں۔ کرا یار، کرا۔ ہیلو، ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی منڈے دے کون؟ میں جی اوہدا کزن۔ ہاں، دس۔ او جی منن نہیں ڈیا۔ او تاں میرے نال گل کرائے گا تے میں مناؤں گا۔ گل کرا دینے آں جی، اک منٹ ٹھہرو۔ آ لو، آ لو، آ ہی گیا جے، منڈے دا خالو آ ہی گیا جے، آ لو کر لو۔ آ منڈے دے خالو دی میں، او یار منڈے نال گل کرا، نہیں تے آپ ہی کرو ویاہ، مینوں نہیں۔ ایہہ کرو تے سہی۔ اے خالو، ہیلو، لو۔ آ منڈے دے خالو نال گل کرا رہیا کہ منڈے دے کٹے نال کراتی اے؟ ہیلو بوٹے۔ ہاں جی۔ توں کی دیکھ رہیا؟ اچھی گل۔ ہیں؟ کچھ نہیں ویکھن ڈیا میں، اچھی کر رہے ہو تسی۔ ایہہ توں ویکھیں میں کداں 35 منٹ پورے کردا۔ تینوں پتا نہیں توں کس بلا نال بیٹھا۔ تہانوں پتا، اوہ اج شرٹ اپنے نا پروگرام لئی پا گئے آ۔ اچھا، کسے ٹاپک لئی؟ ہاں جی۔ تے میں ٹاپک مٹی کر رہیا۔ تسی دو امپریشن مارتے اک۔ استاد جی، کرو، اچھی جا رہے۔ ہاں جی؟ کرو، اچھے جا رہے ہو۔ آرٹسٹ ہو کے اوہنوں پتا ہی نہیں میں کی کر رہیا ویکھ۔ ہاں، صحیح گل اے۔ ہے نا؟ مینوں نا تہاڈی کوئی ایڈی لوڑ نہیں ہیگی۔ قوالی میرے ذہن میں 50 منٹ کلا بہہ کے پروگرام کر سکدا۔ چلو، ٹھیک ہو گیا۔ 25 کریکٹر وی وچے بولی جان گے، سکرپٹ وی بولی جائے گا۔ توں ایڈا فیصل رامے۔ کلا تے رخ۔ دھیان نال خان صاحب ول کنڈ نہ کر، ادھر ہو کے بہہ۔ خان صاحب ول کنڈ نہ کر۔ میری اک ریکویسٹ آ بھائی نا۔ ہیلو۔ اوئے ہاں یار، ادھر آ، اک بندہ موٹو جیہا بیٹھا۔ اچھا، ہاں جی۔ میں کہیا، او یار، میں کہیا، بعد چ میں کہیا، پہلے منڈے نال گل کرا۔ منڈے نال گل کرا، پھپھڑ، ماسا، تایا، کزن سارا پاتا وچ۔ منڈے نال گل کرا۔ چاچا جی کراؤنا، کی ہو گیا منڈے نال؟ آ لو، لو، تہاڈی سنی گئی جے۔ آ کرا گل، سنی گئی جے۔ آ منڈے دا سالا آ گیا جے۔ السلام علیکم، فیصل رامے بول رہے جی؟ ہاں؟ فیصل رامے، منڈے دا کی لگدا توں؟ سالا جی۔ تہاڈے ول ویاہ جانا نے؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، تے کی گل آ؟ اوئے او جی بھا جی، پتا نئیں کی رولا وچ اوہنے پایا، ایویں ای دماغ خراب اوہدا۔ منگنی وی ہو گئی، ویاہ وی ہو گیا، سارا کجھ، منگنی وی ہو گئی تے اگوں ہن برات the time آ تے اوہ منن نئیں ڈیا۔ کرا منڈے نال گل۔ منڈے نال؟ آہو۔ ہیلو، ہیلو۔ آندی۔ ایہہ منڈا آ گیا۔ اوئے ہیلو۔ آندی، آندی۔ اوئے آندی نئیں، ہاں جی۔ نئیں تے بھا جی، میں ایداں ای بولدا، آندی۔ توں منڈا؟ میں جی منڈے دا دور دا رشتے دار آں۔ اوئے تیری میں دور دے رشتے دار دی۔ ایسا نک آ تیرا اوئے۔ تسی میری منڈے نال گل کراؤنی آ کہ کراؤنی آ۔ کرا فیر۔ کراؤنے آ۔ کدوں؟ ہنے۔ کدوں ہنے؟ اوئے آ تاں لوے۔ کتھوں؟ باہروں۔ Okay, okay. میں استاد جی 35 منٹ کال لنگھا تی۔ ہاں۔ اک کال آئی چاچے بوٹے نوں، ہیلو، بوٹے۔ ہن اوہنے دسنا وا کہ چاچا بوٹے، میں جتھے کہہ رہیا نا، اوتھے میرا رشتہ نئیں کر رہے، اگوں رشتے داراں نے رولا پایا، میں اس کڑی توں بغیر مر جاواں، ایہہ اوہ کہہ رہیا۔ تے اوہنے چاچے بوٹے نوں فون کیتا۔ ہیلو، کون صاحب، کہاں سے بول رہا ہے؟ بوٹے، بوٹے۔ اوئے ہاں، ہاں۔ ارے، اندے۔ کی؟ ابے، ایہہ کہندا، ایہہ نئیں کرن دے۔ اوئے، آہ کی کہندا فریدا، کی نئیں کرن دے کہندا؟ اوہ کہندا میرا رشتہ نئیں کرن ڈئے۔ رشتہ نئیں کرن دے؟ ابے، نہ، تے میں کہندا نئیں کرن دے، بوٹے۔ اوئے فرید۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کی کہن ڈیا؟ بھا جی، اوہ کہن ڈیا چاچا جی بئی کہندا میرا رشتہ نئیں کرن ڈئے کتے، تے اوہناں نوں سمجھاؤ۔ میں سمجھاؤنا واں میں اوہناں نوں، توں کتھے کرنا وا؟ میں ایہدے گھر، بوٹے۔ اوہ کہن ڈیا پھپھی دے گھر، چاچا۔ اچھا، اچھا، پھپھی دے گھر توں کرنا۔ نئیں بوٹے۔ بوٹے۔ ہاں، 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 پکے چ، پکے چ، پکے چ۔ ارے، نہ، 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 بوٹے۔ او یار، کوئی بول تے سہی گل۔ بوٹے، بوٹے، اکو لفظ نئیں سمجھ آؤندی اینڈ تے۔ بوٹے، پہلے پتا نئیں توں کی گنجلے جیہے پا دینا وا۔ یار، میں ایہہ گل ہی کر لئی۔ نہ کر گل۔ بوٹے۔ او میں تیری، میں ایہنوں کر ایہدا کچھ۔ ایہدا کر کچھ اوئے، کیسا منہ آ تیرا۔ پروگرام چ بہہ جانا آ کے، اگلے دا میرا ہتھ وی ونڈایا کر۔ ایہناں گل کرنی آ۔ اوہ ایہناں کول گال کڈھی، کہندا میں ایہدی، کی کہیا؟ ایہندا۔ کی کہندا؟ نئیں نئیں، کچھ نئیں، اوہ کہندا میں نئیں ایہنوں گل کرنی ایہدے نال۔ اوہ کہندا میں مینوں لگ رہیا اوہنے نا کوئی گال کڈھی۔ نئیں نئیں، گال نئیں کڈھی، اوہ کہندا میں لعنت نئیں بھیجدا جی، اوہنے ایہہ کہیا۔ اچھا، توں کی کہیا؟ میں لعنت نئیں بھیجدا؟ ایہندا۔ او، مینوں لگ گیا پتا۔ ہن کی؟ کی؟ ایہہ کہندا۔ اوہ کہندا میں ایہنوں نئیں کہنا۔ ہاں۔ مینوں کہنا۔ ہاں۔ بوٹے۔ بوٹا کنا کلیئر۔ آہ کی کہندا وا؟ کہندا میرا رشتہ کرا، نئیں تے میں کڑی توں بغیر مر جانا۔ ہاں۔ مر جانا توں کڑی توں بغیر؟ کہندا میں زہر کھا لینی اے۔ میں، توں گل کر، تینوں بہتی سمجھ آؤنی۔ ایہدی اج میں شرٹ ویکھ کی مٹی کرنا۔ ٹائی تے شرٹ۔ انج ہی آئے اٹھ کے پروگرام چ۔ ٹینشن نہ لے۔ 6:30 وجے توں۔ ایہناں نے نا اج مینوں اصل چ نا، ایہناں نے اج مینوں چیلنج کیتا، میں تہانوں صحیح دساں۔ ایہناں نے نا مینوں اج کہیا کہ استاد جی اسی ایداں تے ٹیم تے یہ وہ، ہے نا، اندر بیٹھے۔ ہاں جی۔ میں ایہنوں کہیا، میں کہیا لے ایہہ پورا شو جے ایہہ میں ایہناں نوں بولن دیاں تے گل کریں۔ دو پریشر مار تے۔ ہاں، شوخی، میرے نال شوخی کر رہے، دسو۔ استاد جی، نہیں، اوہنے کیتی گل، گل میں نہیں کیتی۔ اوہنے کیتی اے نا۔ خدا دی قسم استاد جی، میں اوہنے صرف اینا کہیا، اوہنے کہیا کہ اسیں شو استاد جی کلیاں دی کر لئیے جے تسیں نہیں اٹھنا تے۔ تسیں ہن بیٹھے رہندے او۔ چولاں نہ مار، ایہنے میں تہانوں ایس توں کہیا بئی میں تہاڈا 3-3 گھنٹے ویٹ کردا رہنا، 3 وجے تسیں آؤندے، میں کلا بہہ کے، میں اک پروگرام کلا بہہ کے کروں گا، میں، دانش تے عباس۔ ایہناں دوواں نوں نہیں بہاؤنا سی وچ۔ یار، اوہ تے گل تسیں کلیاں بہہ کے وی کر اوہنے کہیا، کہندا جی استاد جی نہ وی ہون تے میں سانبھ لاں گا پروگرام، ایہنے کہیا۔ ایہہ میں رضا خان نے، میں نہیں، اللہ نہیں، نہیں، اوہ تے اوہنے سانبھ لیا سی اک دن بڑا اچھا۔ نہیں۔ استاد جی بس کریا کرو جنا، ایہہ ہن وی کہن ڈیا سیگا کہ استاد نہ وی ہووے۔ اک دن تاں میں تینوں، میرے نال نہ کریں۔ ایڈا توں آرام اے۔ ہاں، صحیح گل۔ اوہ اگے میں ہوئے گا، آ ہوئے گا۔ نہیں۔ ایہہ تینوں۔ سن لیا ای ہن؟ میرا کڈھ، میرا کڈھ۔ نیویں کر، نیویں۔ دری، دری، ایلا۔ تسیں کہیا بئی میرے انگوٹھی ہووے۔ دری، ایہہ میں، ایہہ کم آنا اے، ٹھیک اے، کہندا میں تیرے چپیڑ مار کے کن اوئے، آ لے، ایہنے کہیا۔ ایہہ دیا۔ اوہ کہندا وا میں لک چ مکا ماراں گا تے تیرا میں نیل اوئے، ایہہ دیا میں کچے مکا نہیں آ۔ میں کہیا، اندری آ کے نا، تے آ کے عینک بنا لینا میں۔ ہاں۔ کہندا میں عینک توڑ دینی تیری۔ جا، یار۔ جا، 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 عینک جا، اندری، اندری۔ مندری، مندری۔ مندری جے، اوہنوں، نہیں، نوں، مندری۔ لگ گئی۔ ایہہ مندری۔ اچھا۔ اوہ، اکے؟ ہاں۔ تے میں کما کے عین پا دینا وا۔ ہاں۔ بس۔ کہندے مندری پا کے نا تیرے ایتھے چونڈی وڈھنی مونہہ تے۔ ایہہ کدوں گیا؟ مندری پا کے۔ ایہہ ورگا مونہہ آ۔ کتھے ورگا؟ ایہہ میں ورگا۔ آلو ورگا، آلو۔ نہیں، نہیں، اوئے۔ ای میل۔ اوئے، کتھے؟ ٹھیک اے۔ چل یار، دے جواب ہن۔ دے ہن جواب۔ گانے نوں روک۔ اوہنے کہیا لمے پا کے تہانوں دوانے کھوانے۔ ہاں جی، ہاں جی، آہ طریقہ آسان آ۔ کہہ کے طریقہ۔ آہ طریقہ کیڈا آسان آ۔ اوہ تاں بڑا مشکل اے۔ آہ لے، آہ گل، آہ والا، آہ دسو جی، تسیں دسو، آہ کوئی گل آ؟ آہو۔ ارے، لگے اگلے نوں۔ نہیں، نہیں، ہن کر شو، اندر بیٹھا کہن ڈیا میں کر کے وکھاواں گا، کر۔ آہ کی گل آ، ای، ای کر کے۔ میں ویری ایشن لے کے وچ۔ ویری ایشن ہے نہیں، ای، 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 ای۔ ہاں۔ میں، ایہہ ہے نہیں نا۔ اوہی ٹیلنٹ توں کڈھدا۔ ہاں۔ تائیں تسیں وچ غلط غلط گلاں نہیں، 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 میں کہیا ایڈا توں فیصل رامے کتے رہندا نہیں۔ ہاں جی۔ ایہہ اونج ای کہنا جداں پہلے ایڈا، نہیں، نہیں۔ ویکھیا؟ ویکھیا؟ ویکھ لے، اپنی واری کداں کداں کہہ دیندے الفاظ۔ تسیں ٹھیک اے۔ کڈھو۔ اچھا یار، توں گل کر نا، صحیح طرح گل۔ یار، میں فرید کچھ وی نہیں کہیا، میں توں اندر بیٹھا، توں کاہدے توں کہیا بئی میں کر کے وکھاواں؟ بھائی، جیہنے کہیا بھائی یار۔ تیرا دماغ ٹھیک آ؟ ٹھیک آ۔ اوئے، کون اے؟ کون اے؟ اندھا؟ ہاں جی۔ اندھا نہیں، اندھا نہیں۔ ہاں جی۔ میں کہیا خدا دی قسم میں نہیں کہیا۔ یار، اک منٹ۔ اوئے، کردا۔ نہیں، اک منٹ پڑھن دے۔ کی کہیا؟ او میں کہیا، انھی دیا، اک منٹ پڑھن دے۔ اچھا، میں کہیا پتا نہیں گال کڈھی۔ آ، اک منٹ، ایہہ اندھو۔ ہل۔ کون؟ ایہہ اندھو۔ سندھو۔ سندھو۔ ایب۔ نہیں بھائی، ارے الا دا او والی آلا لیا۔ تسیں ایہدی ایڈ آ یار، ایہہ ایڈ، ایڈ۔ Good, good. اوہ ایہہ پروگرام، ایہہ ایڈ۔ پتا لگ گیا مینوں، کہن ڈیا فرید دا جدوں کلاں دا ختم ہووے، کی کہیا اوہنے؟ کلاں دا؟ آہ شرٹ پا کے آنی۔ کلاں دے ختم۔ ایویں آئی سی، اوہ ایہہ کہہ رہیا، ایہہ کی بیفور مووی۔ اوہ جیہڑی شرٹ تے اوہ ڈبیاں والی۔ اسی ایہہ رقم دا آ نہیں ایہہ۔ ہاں۔ لو جی، سمجھ آوے تے اپنی قسمت تہاڈی ہن۔ اوکے، آ جی، جا، کم آؤنا۔ اوہناں نے یار، ایہہ کیہڑی گل تسیں؟ او یار، اچھا یار، چپ کر جا یار۔ ایہدے ویاہ دی کوئی گل کرو۔ او توں ویاہ نوں چھڈ دے یار، چپ کر جا، توں نہ وچ بولیں، نہ میری گل چ بولنی، نہ توں میں فیصل، میں تینوں سمجھان ڈیا واں۔ میں استاد جی نال گل کرنا اے۔ استاد جی، اک منٹ، میں تہانوں گل دساں۔ ہاں جی۔ مینوں تہاڈی قسم لگے، ہاں۔ میں اللہ اگے دعا کردا واں کہ اگر دھون چ میل آوے، دل چ بغض آوے، منافقت آوے، تے نہ عروج چاہیدا تے نہ کوئی شے چاہیدی۔ ایہدا کی تعلق اے؟ ایہدا تعلق ایہہ وے کہ تسیں اوہدیاں منافق جیہے دیاں گلاں چ آ کے تسیں مینوں وی رگڑ دیندے او وچ۔ ٹھیک اے نا؟ توں اندر جا کے گل کیتی، اک منٹ، اندر جا کے توں کہیا کہ میں، اوہنے کہیا، اک منٹ، استاد نوں کہیا کہ اسیں شو سانبھنا سی۔ تسیں کہیا وا کہ استاد نوں رہن دیو، جے نہیں کردے نا تے آپاں جا کے سیٹ تے بہنے، استاد نوں آپے آؤنا ہویا جی۔ اینی گل کیتی تسیں۔ او کیسا توں منافقا جیہا، میں تینوں رکشے جڈا منہ آ، توں جھوٹ کیوں بولن ڈیا؟ مینوں وی واجاں مار رہی سی ایہہ واش۔ مینوں ایہہ پتا لگا سی اندر کہ استاد نہیں آیا، کوئی نہیں، اسیں کر لینے آں شو۔ اچھا استاد جی، نا چنیوٹ توں اک فین ہیگا بہت وڈا تہاڈا۔ گل بدل رہیا ہن۔ اچھا، ویکھیا؟ چنیوٹ توں کی؟ ویکھیا؟ چنیوٹ توں؟ استاد جی، اوہنے نا وڈی تصویر تہاڈی بنائی اے، بہت وڈا ڈائی ہارڈ فین اے، شہزاد کوڑا اوہدا نام اے۔ ٹھیک اے؟ شہزاد کوڑا۔ کوڑا؟ آہو۔ گنگوا کون؟ اوہ گنگوا ہور اے، شبیر گنگوا ہور۔ استاد جی، اوہنے نا ایداں دے یا اگے سن لا واقعہ۔ استاد جی، اوہنے نا تہاڈی وڈی تصویر بنائی اے۔ اچھا۔ تے بہت محبت کردا اے۔ ہاں یار۔ تے اوہ ڈیلی کہندا میں کمنٹس وی کردا واں، جدوں میرا کمنٹس نہیں نا جانی صاحب پڑھدے، تے فیر بچیاں نوں نا اوہ چوہی چوہا نہیں ہوندا، پچھے سوئی لگی ہوندی، اوہ مار کے فیر تصویر تے ماردے تہاڈے۔ اوہ جیہدے فیر نک تے وجے 10 روپئے اوہنے رکھے، اکھ تے وجے 20 روپئے۔ اچھا، میں وی کہواں، کدی صبح صبح نا 8، 8:30 وجے میرے کوئی چیزاں چبھدیاں کیوں نیں ستے پئے دیاں؟ اوہ چوہے مار رہے ہوندے نیں۔ آہو، صحیح۔ لیکن استاد جی، تہانوں میسجز وی آؤندے ہونے، مینوں وی اک بندہ بہت پیار کردا، شاداب کالونی دے وچ آ، اور اینا انتہا پیار، ڈائی ہارڈ فین آ، عدنان گنڈیری۔ تے تیرا کیہڑا سی؟ شہزاد کوڑا۔ اچھا، تیرا گنڈیری؟ گنڈیری۔ اوہنے نا استاد جی تہاڈی تصویر لے کے نا اوہ ٹب دے وچ نا، اوہنے ٹب سارا جیہڑا اوہدے وچ تہاڈی تصویر لائی اے تے اوہ رو ویچدا وا تے اوہنے اتے لکھ کے لایا وا کہ سارے گنڈیریاں چوس کے ایہدے وچ سٹی جاؤ، کچرا جنا وی۔ استاد جی، نالے صادق آباد توں اے منظور کرلو۔ ٹھیک اے؟ منظور؟ منظور کرلو اوہدا نام ہیگا۔ کرلو۔ بہت اچھا، بہت اچھا اے۔ اچھا۔ آرٹسٹ۔ استاد جی، اوہنے نا ٹیٹو بنایا ڈھڈ دے اتے۔ کیہدا؟ استاد جی دا۔ اوہ کاہتوں؟ فین اے تہاڈا۔ نہیں، ڈھڈ تے بناؤن دا کی تعلق؟ استاد جی، فین نیں، لوکاں نے ایتھے نہیں بنائے ہوندے۔ نہیں، ڈھڈ دا کی تعلق؟ ڈھڈ تے ٹیٹو بناؤن دا کی تعلق؟ اوہنوں حکیم نے کہیا۔ تسیں وی ایتھے سپرمین دا بنایا ہویا۔ اوہنے ڈھڈ تے بنایا، تہاڈا پورا ٹیٹو بنایا۔ جدوں تسیں اوہدے کمنٹس نہیں پڑھدے، ہاں۔ اوہ ماردا فیر انج کر کے۔ یار، پیار کردے آ لوک مینوں راتیں۔ اوہ پیار نہیں کردے۔ ایہہ کیسا پیار دا طریقہ، ڈھڈ تے ٹیٹو بنایا، جدوں میں کمنٹ نہیں پڑھدا تے پٹن لگ پیندا؟ صحیح گل اے۔ ساڈے محلے وی اک بندے نے نسوار دا کم شروع کیتا، اوہناں نے نا بھائی دی تصویر لا کے اوہ بھائی بڑی وک رہی کہندے۔ برانڈ بنا تی۔ جانی نسوار، ہاں۔ صحیح گل۔ اوہدے نال قمیضاں وی رکھ لا، نسوار قمیض پوری ہو جائے گی۔ تصویر وی اوہنے اوہ لائی بھائی جیہدے چ تسیں ایداں دو انگلیاں کیتیاں اوہ والی۔ میں آہ ویکھی 35 روپے دی۔ یار، تسیں تے ایہہ گلاں کردے، راتیں مینوں منڈا ملیا، ساڈے محلے دا ای آ۔ اوہنے مینوں اپنا موبائل دکھایا، کہندا، "آہ چیک کر، تیرے بھائی دی میں استاد ہوناں دا وال پیپر لایا۔" LCD سڑی سی، مینوں نہیں پتا لگا اوہدا۔ اوہنے مینٹلی طور تے لایا۔ لایا سی اوہنے۔ اچھا، تے اوہ جیہڑا جاوید وٹا؟ ہاں، جاوید وٹا، اوہ بہت اچھا، اوہ مینوں وی آیا میسج۔ استاد جی، اس بندے دا عشق، میں کہنا وا توبہ۔ یار، اوہنے فلیکس لئی اے۔ فلیکس لے کے استاد جی دی وڈی تصویر، اوہ انج گل دے وچ پائی ہوندی۔ اوئے ہوئے ہوئے۔ تے اتے لکھیا ہیگا کہ چوہے مار دوائیاں ہم سے حاصل کریں۔ سارا ٹوٹلی پورا کچہری بازار پھردا۔ جاوید وٹا مشہور آ، اوہ ایہناں دا فین ہیگا۔ بڑی گل اے استاد جی، بڑا پیار کردے نیں۔ ساڈے ول اک بندہ رہندا رانا بٹ۔ آہو۔ ہیں، کون؟ رانا؟ بٹ۔ رانا بٹ۔ رانے گجر دا بھرا۔ آہو، اوہدا بھرا رانا امجد بٹ، پتا نہیں کی نام اوہدا۔ اوہ بھائی، اوہنے ملک ہوراں دا تایا یار، ملک چھکے۔ اچھا، اچھا۔ اوہنے ٹینٹاں دا ہن کم شروع کیتا، اوہنے اک کنوپا تیار کیتا، اوہدے وچ نا بھائی دی وڈی تصویر لا کے اوہ لاندا وا۔ اوہ کہندا، "بھائی، مینوں طرح طرح آرڈر آ رہے۔" صحیح۔ فین، پوری تصویر۔ تہاڈے فین تہانوں پتہ ای نہیں استاد جی کتھے کتھے۔ ہن سیالکوٹ جیہڑا اوہ چاہ والا ہوٹل بنایا۔ اوہ چاہ والا ہیگا، اوہ والا۔ مطلب صحیح دساں نا، اوہدا ناں ستار گلو۔ استاد جی، اوہنے تہاڈی تصویر لا کے نا تے انج، میں، میرا بھرا، ویسے شغل نہیں کرن ڈئے، جنہاں نے بنائی اے استاد جی، ذرا اوہناں نوں اپریشیئیٹ وی کر دیو۔ تہاڈے ناں تے اوہناں نے ٹی سٹال بنایا۔ ٹی سٹال، جانی ٹی سٹال۔ بڑا وڈا ٹی سٹال بنایا وا۔ کتھے؟ جانی ملک شاہ۔ سیالکوٹ دے وچ۔ اچھا۔ تے اوہ اوہناں نے مطلب سارے کپاں دے وچ وی اوہناں نے، تے اوہ جیہڑا کپ تے تہاڈی تصویر اے نا، اوہ میٹر تے رکھیا اوہناں نے۔ اوہ اوہناں نے کہندے وی پیار کردے۔ پیار وا نا، محبت آ۔ اک ہے استاد جی افضل چیٹا، ٹھیک اے؟ افضل؟ چیٹا، اوہدا نام اے۔ چیٹا کیہڑا ہوندا؟ استاد جی، اوہ لوڈو دے وچ نہیں جیہڑا چیٹے لگ جانا۔ اچھا، اوہ چیٹا۔ آہو۔ اچھا۔ اوہنے وی استاد جی تہاڈا وڈا فلیکس بنا کے تھلے لکھیا پولیو ڈے۔ اوہناں دا اپنا اپنا۔ تسی تے جھوٹ مارن دے۔ میں ویکھیا اک بندے نے بھائی دی تصویر وڈی بیٹھک چ لائی اے تے اوہدے اتے اپنے والد صاحب دی اوہنے لائی اے۔ تے میری کتھے آ؟ پچھے اے تہاڈی، اوہ کندھ نوں سیلاب چڑھدی سی نا، فیر اوہ پچھے فلیکس تہاڈی لا تی۔ تے اتے اپنے ابے دی لا تی۔ ہاں جی، اوہ فیر یعنی میں فلیکس بلاک کر رہیا اوہدی۔ میں فلیکس، اوہ سیونک بلاک کراں میں۔ آہو استاد جی۔ فین اے نا نال۔ اوہ ساڈے والی سائیڈ تے نا، اوہ اک بندہ وا، اوہنے نا بھائی کیبل تے مشہوری آندی پوری، اوہ ویہلا بھائی دی اداں ای ویڈیو کتے کڈھ کے اوہناں نے لائی۔ یار، لاہور چ نہیں اوہ فون آیا، تہانوں وی فون آیا سی۔ اوہ جیہڑی اوہ بی بی ہیگی آ، اوہ بھین ساڈی، اوہ یار، آہو، آپی ہوراں نے یار، اوہ بہت پروین بیٹھی۔ آپی پروین۔ ہاں۔ پروین بیٹھی؟ ہاں۔ اوہنے نا استاد جی تہاڈی فلیکس لئی اے تے اوہنے بھائی وڈی فلیکس بنوا کے تے سوہنی اوہنے باہر لائی اے۔ اوہناں دے بوہا نہیں نا۔ اچھا۔ تے اوہ فیر ایہناں دی تصویر لائی اوہناں نے باہر کے مطلب۔ اوہ منظور اٹھنا وی ہیگا استاد جی اک۔ اوہنے وی دیوار تے۔ پروین بیٹھی تے منظور اٹھنا۔ ہاں استاد جی۔ اوہنے کندھ تے نا استاد جی تہاڈی وڈی فلیکس لا کے نا، اینی دھون کٹی اے۔ دھون کٹ کے نا فلیکس توں، تے مورے تھانی نال دیاں نوں سالن وی پھڑا دیندے تے لے وی لیندے۔ میرے اوہدے تے فلیکس رکھ کے۔ آہ، استاد جی۔ اچھا۔ ایہہ تہاڈے پیار کرن والے جیہڑے نیں نا، تہانوں پتہ ای نہیں ہیگا۔ تہانوں پتہ ای نہیں ہیگا کہ اک قصور دے وچ قبرستان آ۔ بالکل ٹھیک اے۔ یاد آیا؟ ہاں، یاد آیا۔ اوہناں نے بھا جی مین جیہڑی قبر وڈی اے نا دربار ٹائپ، اوہدے تے تہاڈی تصویر لائی آ۔ تھلے کمنگ سون لکھیا۔ ہاں جی۔ اللہ اللہ۔ ہاں، تے ٹھیک آ، کمنگ سون ای ہوندا، ساریاں نے کمنگ سون ای جانا۔ ہاں۔ ساڈے والی سائیڈ تے نا ملک ارشد بھٹی رہندا اک۔ اوہنے بھائی بھائی دی ویڈیو کڈھ کے نیڈو والیاں دی پالش تے لائی۔ نیڈو والیاں دا دُدھ ہوندا، پالش نیڈو والے کدوں بناؤن لگ پئے؟ اوہ نویں آئی کمپنی۔ اوئے نیڈو۔ اوہ چٹے رنگ دی پالش آ اوہ۔ نہ۔ یار، ایداں تے فیر اوہ کلر ہیگا وا یار، کلر لمگنا، پتہ نہیں اوہدا کی نام ہیگا۔ اوہنے اپنے منڈے دا نام رکھیا جی استاد جی دے نام توں۔ کی؟ استاد جی، تہاڈا نام۔ سجاد؟ ہاں جی استاد جی، اوہنے منڈے نوں ناں رکھیا۔ جدوں کمنٹس نہیں پڑھدے، اوہ وچارے منڈے نوں چپیڑاں کڈھ ماردا۔ ٹھیک اے، اوہ کل وچارا فرسٹ آیا۔ اوہنے کمنٹس کیتا کتے پروگرام چ، استاد جی نے نہیں رپلائی کیتا۔ نہیں نہیں، اوہ میں کمنٹ کیتا وا۔ دو تن بچے جیہڑے فرسٹ آئے نیں، اوہناں نوں میں انعام بھیجنا۔ نہیں نہیں استاد جی، اوہدی گل کرنے آں، بچے نے نہیں کیتا۔ ہاں۔ اوہ جیہڑے بندے نے ناں رکھیا نا، اوہنے کمنٹس کیتا اے۔ چلو یار، ٹھیک اے۔ تسی جواب نہیں دتا، اودھروں اوہدا منڈا فرسٹ آیا، اوہ کہندا، "پاپا، میں فرسٹ آیا ہوں۔" اوہنے ویکھیا جی سجاد صاحب آ گئے۔ "ارے آؤ سجاد صاحب، کن پھڑو۔" اچھا، منڈے نوں میرے تے غصہ کڈھ رہیا، مینوں بنا کے۔ ہاں جی۔ چلو ٹھیک۔ اک سانگلے دے وچ، تہاڈی گل کٹنا دانش بھائی، ہن سانوں لوک پیار کرن والے دسدے نیں نا کہ تہاڈے استاد نال اسی کی محبت کرنے آں۔ تے اوہ سانگلے دے وچ اوہ وی بی بی ہیگی آ، لبنیٰ الری۔ الری؟ ہاں، اوہ اک سائیڈ نوں نا لبنیٰ الری ہیگی تے اوہدی پاناں دی دکان آ۔ پاناں دی دکان، اوہنے اوتھے تولیے وی رکھے، نال تولیے وی ویچدی اے۔ ہاں۔ او بھائی، تیرے کول کوئی بھائی، لوکی کاروبار کرن تیرے کول سدھا کھڑا بندہ کوئی نہیں؟ یار، کوئی ونگا، کوئی ڈگیا، کوئی ستی، کوئی جاگدی، کوئی ٹیڑھی۔ یار، اک ساڈے والی لبنیٰ الری دا تہانوں نہیں پتہ؟ لے، الری، بس۔ اک ہور سی۔ اوہنے پاناں والی دکان تے، میں تہانوں دس دیندا، پاناں والی لبنیٰ الری پاناں والی دکان آ، باہر اوہنے کی جھاڑو وی رکھے نال؟ جھاڑو رکھے تے تولیے ویچدی۔ تولیے ویچدی اے پاناں والی دکان تے۔ ساڈے والی سائیڈ تے نا۔ تولیہ سادہ ویچدی اے، کتھا لا کے ویچدی؟ پاناں والی دکان آ لبنیٰ دی۔ پاناں والی دکان، تولیے ویچدی اے تے اصل کم اوہدا موٹر سائیکلاں دا۔ اوہنے نا اپنے پائیدان جیہڑے موٹر سائیکلاں دے نیں، جیہڑے چھٹے پیندے، اوہناں دے استاد دیاں تصویراں لا کے اوہنے اوہ پبلش کرن ڈئی اے۔ تسی ایہہ گل کردے؟ اوہ چکڑ میٹ جیہڑے، چکڑ میٹ۔ اوہ جیہدے تے چٹے ستار آئی دیاں۔ اوہ ساڈے والی سائیڈ تے اک بندے نے فیڈراں دا کم شروع کیتا۔ کیہدا؟ فیڈر آ بچیاں دے جیہڑے، اوہ نواں فیڈر آیا سدوکی دا، سدوکی آلیاں دا۔ اتے اوہنے فیڈر تے بھائی دی تصویر لائی۔ میں مار کے نا تیرے فیڈر بھن دینا۔ جینوئن بھائی، اوہنے تصویر لائی۔ سوزوکی دا نواں فیڈر آیا۔ یار، اوس بندے دی تسیں انجولن چیک کرو اوہدا۔ ہاں، انجولن چیک کرو۔ اوہدا تسیں نالج چیک کرو۔ اوہنے نا شاپر وی جیہڑا پلین صاف، اتے جیہڑا گتے دا لگا ہوندا، پیکنگ سٹیپلر لایا ہوندا۔ سوزوکی والا دا، اوہ فیڈر دے، نواں فیڈر لوو نا، اوہدے اندر دو پلگ وی رکھ دیندے آ۔ نہیں، پلگ اتے بھائی بھائیں دی تصویر لگی، اوہ گتے تے وی۔ میں کہیا واہ۔ میں اوہ تہانوں گل دسن لگا۔ اوہ چپو والا جیہڑا سیگا، اوہ کی نام سی اوہدا یار؟ اوہ جیہڑا کہندا سی کشتی تے بہہ کے جانی صاحب افتتاح اچھا، اوہ نوید لمے پیا۔ آہو، لمے پیا۔ اوہ کہندا سی افتتاح کرنا۔ سارے تھکے ای نیں میرے فین۔ کوئی لمے پیا، کوئی ونگا ہویا، کوئی ٹیڑھا ہویا، کوئی کندھ نال لگا، کوئی الر رہیا اے۔ مطلب کوئی میرا ایسا فین نہیں ہیگا جیہڑا اپنے پیراں تے کھلوتا ہووے۔ ایہہ سر نیم نیں نا اپنے اپنے ہر شوق وا، تسیں نہیں رکھیا سجاد جانی، عباس، دانش، ایداں سر نیم نیں۔ اوہدا نام آ نوید لمے پیا۔ او یار، چرچا یاد اے۔ تہاڈا فین استاد جی اینا وا، اوہ کردا ڈنگر ڈاکٹر آ۔ ڈنگر ڈاکٹر آ تے اوہ استاد جی جیہڑے اوہ گلوز نہیں ہوندے جیہدے نال اوہ چیک چُک کردے نیں جانوراں نوں، منہ چ ہتھ دے کے تے اوہ سارا ٹیکے ٹوکے، اوہدے اتے تصویر بنائی تہاڈی۔ فرید یار، آہ کی اے؟ ساڈے والی سائیڈ تے اک شیخ ارشد باجوہ وا۔ تینوں مسئلہ کی؟ اوہنے نا تہاڈے والی سائیڈ تے کوئی سنگل برادری والا بندہ نہیں بھائی، اوہنے جیہڑا صرف شیخ ہووے یا باجوہ ہووے یا رانا ہووے یا ملک، کلا ہووے۔ اوہ بھائی، ایہہ جوٹا جوٹا کیوں آ تہاڈے والے پاسے؟ آنڈھی گوانڈھی آ نا اوہ۔ اوہ بھائی، اوہناں نے بزنس کر رہے، بلنزا والیاں دا آیا ہارڈ پار ہن نواں۔ بلنزا؟ ہاں جی، بلنزا والیاں دا ہارڈ پار۔ اوہنے ڈھکن تے تہاڈی تصویر لائی۔ اوہ اینا وکن ڈیا دھڑا دھڑ، 120 روپے دا۔ جیدے پڑیل دی گل نہیں دسی؟ کیہدی؟ جیدے پڑیل دی۔ اوہ کبڈی والا وی سیگا۔ ہاں، اوہنے بھائی دی تصویر نال اوہنے حق ادا کیتا فرید یار۔ جیدے پڑیل نے بھائی تہاڈیاں شرٹاں بنوائیاں، سپروائزر آ واسا چ، اوہنے سارے کاریگراں نوں بنا کے دتا۔ میرے سامنے بندہ گٹر چ وڑن ڈیا، بھائی دی تصویر والی شرٹ پائی۔ انج کر کے۔ تے یار چنگا، ساڈے ملک دی صفائی دے وچ میرا اہم کردار ادا ہو رہیا۔ گل آ، فین آ۔ صحیح گل۔ اوہ جیہڑی مہرا پھلی دی گل دسن ڈیا سی، اوہ استاد جی سکول ٹیچر وی اے تے پورے علاقے دی ناظم وی اے۔ واہ۔ ہاں، اوہنے استاد جی تہاڈی تصویر اینے محبت نال بنائیاں تے اوہنے تصویر دے تھلے اوہ جیہڑا ایرو دا نشان نہیں ہوندا تے اگے لکھیا ہوندا "ادھر کو ہے"۔ ہاں، ہاں۔ اوہ سارے لکھائے اپنے سکول والوں نا تہاڈیاں تصویراں نال۔ اچھا، اچھا، یعنی میں رستہ دس رہیا لوکاں نوں۔ ہاں۔ ساڈے والی سائیڈ تے آ بھرائی مٹھو سندھو انصاری۔ اور رانے شاہد قریشی جاوید پٹھان۔ او ٹھہر جا، پہلے اوہدے تھوڑے نیں۔ بھرائی مٹھو سندھو انصاری۔ انصاری مہر، اوہ بھائی۔ حق۔ انڈیا دے وچوں جیہڑا فون آیا سی، دس۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ امندیپ کو، اوہ جیہڑا کوڈا وا۔ ہیں، کوڈا؟ امندیپ۔ کوڈا رہ گیا سی ہلے۔ اوہدا بھرا وا، ایہہ چھلانگو آ کوئی۔ او یار، جگپریت چھلانگو۔ ہاں، استاد جی، اوہناں نے پتا کی کیتا اے، استاد جی؟ اوہناں نے نا اوہ بینٹے کھیڈن والی کھوتی نہیں ہوندی جیہڑی؟ ہاں۔ اوہناں نے کھوتیاں جی تصویراں لائیاں تہاڈیاں۔ ٹھیک اے؟ اوہ فیر اوہ جیہڑا انج کر کے بینٹے سٹدا، جیہڑا کھوتی چ آئے، اک بینٹا آیا تے اوہنوں 10 دیندے نیں۔ میری تصویر دا کر۔ ہاں جی، تہاڈی تصویر دا کر کے ساری۔ کی محبتاں نیں یار، کسے آرٹسٹ نوں ایداں دیاں محبتاں نہیں نصیب ہوندیاں۔ اک ڈاکٹر آ، اوہنے تہاڈی تصویر لائی ہوئی آ اپنے کلینک دے وچ، نال انج لکیراں کھچ کے۔ کلا ڈاکٹر آ؟ ہاں جی، ڈاکٹر۔ نہیں، نال کوئی ونگا چبا ٹیڑھا میڑھا کوئی نہیں؟ سر، ڈاکٹر پڑھیا لکھیا سینسیبل بندہ۔ ساڈے والی سائیڈ۔ اوہ پہلے ڈاکٹر دی تصویر تے لگ لین دے۔ اچھا۔ ہاں، کلینک چ تصویر لائی اے، نال انج لکیراں کھچ کے گردہ، پتا۔ اچھا، اوہدی ڈاکٹر تے لگی ہوندی اے۔ جیہدے اندر سارا دا، اوہ تے بڑی اچھی گل آ کہ میری وجہ توں لوکاں نوں پتا لگے بھئی ایتھے گردہ ہوندا، ایتھے پتا ہوندا۔ ایہہ تے استاد جی، اک اوہ میلے تے نہیں یار، اوہ کی نام سی اوہدا، اوہ جیہڑا اوہ سیالکوٹ والا سیگا۔ شہزاد چکا۔ شہزاد چکا، احسن مغل دا بھائی جیہڑا، اوہ کی نام اوہدا؟ کی، کون؟ احسن مغل نہیں، گھسیٹو۔ اوئے آہو یار۔ آہو، اوہ جیہڑا میلیاں تے ہوندا۔ عارف رحمانی دا بھرا۔ ہاں، اوہنے استاد جی تہاڈی تصویر جیہڑی اوہ تیلے دے نال لائی، انج انج کردا، تسیں کدے انج انج کردے، کدے انج کردے، کدے انج کردے۔ اوہ تینوں انج انج گھمائی دا، اوہ ہتھ اُتے ہلدے نیں۔ ساڈے والی سائیڈ تے نا اک ملک آفتاب جٹ۔ ہاں، اوہنے نا بھائی اوہ بچیاں والی نہیں اوہ لسٹ جی فری ہوندی، اوہ ملک آفتاب جٹ کون بھائی؟ اوہ ساڈے والی سائیڈ تے۔ یار، اوہ بشیر غفاری دا بھرا۔ اوہ یار، مٹھو۔ طارق رحمانی ہوریں نہیں، اوہدا پیو یار، اوہدی گل کرن ڈیا۔ یار، اوہناں نوں سدھا دسو، شفقت پٹھان دے منڈے۔ اچھا۔ اوہنے بھائی اوہ لڈو کڈھی، اوہ لڈو نہیں، اوہ جیہڑا بچیاں والے ٹوکن اتوں مٹیو تے پیسے نکلدے۔ تے اوہ اوہنے کڈھی آ 100 روپے والی پوری بنا کے لسٹ۔ اوہ بھائی، اوہ بھائیں دا اوہنے ایداں مٹھینی آ، بھائیں دی جتھوں تصویر نکل آئی، 100 روپیہ دے دیندا۔ او یار۔ ایہہ دیکھو نا، ایہہ تے گل ہوئی۔ یقین کر، اوہ بچے لیندے، اوہ کہندے، "جانی نکلے، جانی نکلے، جانی نکلے۔" ہاں۔ اوہ جیہڑی کمپنی بنی آ استاد جی، تہانوں پتا لگ جائے، تسیں حیران ہوئیو۔ کیہڑی؟ او یار، گوجرانوالے the company جیہڑی لڈو بناؤن والی۔ آہو آہو، بیسٹو والے۔ آہو، اوہناں نے بھا جی لڈو بنائی جتھے سپ نہیں چڑھایا جاندا۔ جتھوں ڈنگ پیندا۔ ہاں جی، ہاں جی، اوہ سپ دی تصویر لاہ کے اوہناں تہاڈی تصویر لائی، استاد جی۔ آہ لے۔ اوہ کاہتوں؟ تسیں انج کر کے، تہاڈا مونہہ اتوں انج کر کے۔ نہیں، اوہ میری کاہتوں لائی؟ اوہ سپ ڈنگ ماردا اوہ؟ ڈنگ مار کے تے اوہ تھلے آ۔ 99 تے ڈنگ ماردا میں۔ ہاں۔ استاد جی، اوہ جیہڑا ہے، اک ہور ہیگا، اوہدا نام مینوں بھل گیا اے۔ اوہنے وی تہاڈی تصویر بنائی اے۔ اچھا جی۔ تے عجیب و غریب قسم دی تصویر بنائی تے جادو والی تصویر اے۔ اچھا جی۔ اوہ تسیں سدھی کرنی اے تے جانی، پٹھی کرنی تے مہک ملک۔ ہائے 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 ہائے۔ یقین کر۔ واہ واہ واہ، جادوگر ہی ہو گیا۔ یار، جادوگر آ۔ اک بندے نے گن بنائی آ، گن بنائی، اوہ جیہڑے نشانے نہیں لاندے، اوہنے بھائی انج کر کے جگہ جگہ تے بونے ٹائپ لائے ہوئے آ۔ اوہ میرے بنا کے؟ استاد جی، سارے تہاڈے بنا کے۔ اوہ فائر جدوں وجدا اے نا، تے اوہ وچ چلے جاندا تے اتے آ کے تہاڈی تصویر تاں۔ مینوں سچ یاد آ گیا، انگلینڈ توں اوہ نہیں، ایہہ تاں جھوٹھ بول رہیا، یاد تینوں پہلے سی۔ یار، وجی 7:15 رپٹی تے اوہدا بندہ جیہڑا وا، بھا جی شمس جیہڑا وا، بھا جی ہارٹ والی آ، ہاں۔ بھا جی شمس صاحب دا جیہڑا وا۔ آہو، آہو۔ اوہناں دوواں جیاں نے بھا جی وڈی تصویر لائی اپنے روم دے وچ۔ اک منٹ، بھائی شمس کیہڑا؟ حساب دا۔ حساب دا۔ حساب دا۔ حساب دا ہی آ وی، یعنی نہ اچا نہ لما۔ حساب دا۔ اوہ جیہڑا کہندا یار کوئی حساب دا لے آ کوئی۔ اچھا بھائی شمس حساب دا۔ اب ایہہ نہیں کہ نہ بہتا اچا وا نہ لما وا، اوہدا ناں ہی ایہہ پے گیا بھائی شمس حساب دا۔ کیا کہندے فرید صاحب؟ اوہناں نے بھا جی وڈی تصویر لائی اپنے کمرے دے وچ تے کہندے کہ بچے ساڈے نہیں نا پڑھدے جدوں، تے اسیں کہندے کہ اوہ انکل نوں بلا لینا سی۔ فیر اسیں انج کر کے پردہ چکنے تے جانی صاحب دی تصویر ہوندی۔ بچے ہو ہو کر کے ڈر کے تے پڑھن لگ پیندے نیں۔ ایہہ تے علم دی خدمت کر رہے۔ اچھے بچے آ نا، وڈیاں کولوں ڈردے نیں۔ بڑی گل۔ ہاں۔ ساڈے والی سائیڈ تے آ نا، ارشد باجوہ راؤ آ اک۔ اچھا۔ اوہنے نا بھائی اک پونی کڈھی اے سی اے دی۔ کیہدی؟ سی اے۔ سی اے کی ہوندا وا؟ سی اے، اوہ گیند نہیں سی ہوندی سی اے؟ سی اے دی بیٹ نہیں ہوندا سی۔ اوہنے پونی کڈھی آ تے اتے ہی اوہنے لکھیا وا سجاد جانی۔ تے اوہ اینی وکن ڈئی آ۔ ایہہ تہاڈا محلہ سارا میرے خاطر، میری وجہ توں کمائی کر رہیا اے۔ بڑی اللہ دی قسم۔ نسوار وی، پونیاں وی، فیڈر وی۔ بیٹا میرا، تسیں نا میرا جا کے نا میرا اوہناں نوں دس کہ شکر کرو۔ لو جی، اک رشتہ کراؤن والا بندہ وا، رشتہ کراؤن والی فیملی۔ کیہڑی؟ رشتے کراؤن، رشتے والے نہیں ہوندے؟ وچولے ٹائپ۔ وچولے ٹائپ۔ استاد جی، چھڈ دیو۔ نہیں، نہیں، اوہناں نے، لعنت بھیجو، چھڈ دیو استاد۔ اوہناں نے اپنے ایہہ فراڈ ہی فراڈ ہوندا جی، نہ کریا کرو۔ بیٹھک دے وچ تہاڈی چاراں دیاں تصویراں لائیاں اوہناں نے۔ اچھا جی۔ یقین کر، منڈا کوئی وی آوے، ہاں جی۔ کسے وی برادری دا آوے، ہاں جی۔ اوہ جدوں پچھدا جی کڑی دے بھرا کنے نیں، تے اوہ تہاڈے ول اشارہ کردے نیں، کہندے جی ایہہ چارے ای۔ یار املی پانی پیائیں یار، میں بعد چ کر لے۔ یقین کر، اور اینا کو تسیں اوتھے، تہاڈی وجہ توں اینے کو بچیاں ویاہیاں جا رہیاں نیں نا، کہ سویر نوں شیخاں دا رشتہ آیا تاں فیر اوہناں نوں وی کہندے جی ایہہ کڑی دے بھرا کنے نیں؟ اوہ کہندے جی ایہہ چار۔ دوپہر نوں ملکاں دا منڈے دا رشتہ آ گیا، فیر اوہ کہندے نیں جی ایہہ چار۔ فیر رات نوں کتے راݨیاں دا آ گیا تاں فیر اوہ کہندے جی ایہہ چار۔ یعنی اوہناں نے تہانوں بھرا بندی دے نال تہانوں، تہاڈی وجہ توں بہت بچیاں ویاہیاں جا رہیاں نیں۔ تہانوں پتہ ہی نہیں کنیاں تہاڈیاں بھیناں ہفتے چ ویاہیاں جاندیاں نیں، صرف تہاڈے چکر چ۔ اینا ماشاءاللہ تسیں اینا مشہور جے اس محلے دے وچ، یقین کرو۔ اج تسیں کارگو ٹراؤزر پایا، شرٹ پائی، بڑا پیارا لگ رہے ہو اج۔ بلکہ اوہ جیہڑے دوویں نیں نا، اوہناں دا تے ناں پے گیا۔ میری شرٹ کیسی ہے؟ کہ اوہ اوہدے کول رشتہ کراؤندے آ، اوہ جیہدے کول بھیناں والے چار جنے نیں۔ اوہ نہیں ہٹن ڈیا ہلے۔ نہیں، اوہنے ہلے جانا اگے 2-3 منٹ۔ بہرحال، اسیں تے گل ہی کیتی، اسیں کوئی، ایہہ تاں تسیں وٹ کڈھن ڈئے ہو۔ ہن میں جے اچھا، میں وٹ کڈھن ڈیا واں؟ ہاں تے ہور، ہن مینوں تاں صدیق یار، اگلے دیکھدے نیں کہ جے کڑی دے بھرا ایڈے چنگے نیں، ماشاءاللہ شریف نیں، تے رشتہ کر لو، تہاڈی وجہ توں رشتے ہو رہے بچیاں دے۔ میں تہاڈی وجہ توں لڑائی پے گئی، طلاق ہو گئی۔ اوہ اک بندے نے پاپڑاں دے اتے لکھا تا جانی پاپڑ۔ اوہ منڈے نے کھادا، اوہدا گلا خراب ہو گیا، ماں نے کٹیا، بندے نے کڈھ دتا، کہندی جانی دی وجہ توں لڑائی ہو گئی۔ ایہہ کیہڑی گل ہوئی؟ کتھے جانی پا تا اوہنے دا؟ پاپڑ اے بھائی، پاپڑ تہاڈے نام دے وکدے۔ یار، اوہ جیہڑی صدیقو ہتھ سٹنی آ۔ خالدہ پھپھے کٹنی دی بھین۔ آہو، صدیقو ہتھ سٹنی، اوہدا بھرا نہیں ہیگا شکیل لمبے رخیا؟ آہو، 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 اوہ لمبی۔ کون اے؟ شکیل لمبے رخیا۔ لمبا رخیا۔ اوہنے استاد جی، تہانوں پتہ ہی نہیں ہیگا، اوہنے گڈی بنائی ککڑیاں دے کھمباں والی۔ آہو۔ ہن مین اوہنے باہر جیہڑی اوہ پٹی جیہی ہوندی، اوہدے تے تہاڈی تصویر لکھ کے تھلے لایا وا جانی کچرا ہاؤس۔ اوہ سارا ہن اسیں کہیا وا اوہنوں وی ایہہ کرو۔ اوہ بھا جی تہاڈے فین نیں۔ محبت کردے۔ اوہ تے بھائی چھریاں مارن نوں پھرن ڈئے سی۔ اوہ کہندے سانوں پیغام ساڈا دیو۔ اسیں کہیا جی ٹھیک ہو گیا، اسیں تے دینا وا۔ ساڈے ول اک رہندی اے صوبہ بالی مغل، اوہنے کریم بنائی اک گول ڈبی تے اتے بھائی دا سٹیکر لایا، اینی وکن ڈئی اے، یقین کر، اوئے ہوئے۔ یار، تہاڈا کمرشل جیہا ایریا وا، میں حساب لایا۔ اوہ مڈورا آلیاں دی اوہنے کریم بنائی، اینی وکن ڈئی، اوہنے نام اچھا، مڈورا آلیاں دی کریم بنائی اوہنے۔ ہاں جی۔ تے لائی تہاڈی تصویر۔ لائی تے میری تصویر اے۔ تصویر تے وکن اینی ڈئی اے۔ میں کہندا توبہ۔ اک بندے دے بٹوے چ بھائی دی تصویر دیکھی آ۔ ہائے، ایہہ ہوندی گل۔ ہاں، ہن ایہنے کسے صفائی آلی جگہ جامعہ چشتیہ چوک ولوں ملت چوک جاؤ نا، رستے چ اک ملنگ سٹنگاں پین ڈیا ہوندا، دیکھیا؟ ہاں۔ اوہدا بٹوا جدوں مرضی اوہدا بٹوا تے ہوندا ای نہیں، اوہ تے ہوندا ای ننگا وا۔ بٹوا تے کتھے رکھیا ہوندا؟ کپڑیاں آلا ملنگ آ اوہ۔ توں ایہہ گل کردا نا، ایہہ میں اوہ کوہ نور آلی جیہدی LCD وڈی، میں اوتھے وی بھائی دی تصویر ویکھی، پر اک فالٹ سی یار بھائی۔ اوہناں نے نا اک اکھ تے ہری پٹی پائی سی، اوہ نہیں مینوں صحیح لگی۔ اوئے، اوہ نا آپریشن دی مشہوری سیگی نا، کہ آپریشن یہاں سے کروایا۔ اوہ فیر مشہوری پائی دتی۔ اکھاں والے۔ لیکن جو وی آ، اللہ دی قسم اے، میرے استاد نال ورلڈ محبت کردے۔ اوئے ہوئے۔ ہاں۔ اللہ میرے استاد دی زندگی کرے، خیراں کرے۔ اچھا جی۔ تاڑی مارو۔ چلو ٹھیک اے۔ منافق تاڑی نہیں مارے گا، مارے۔ ٹھیک اے نا، منافق۔ مینوں منافق رہن دے یار توں۔ قسم اے۔ جے آہ پیار انڈیا وچ، فرید، انڈیا دے وچ یعنی کہ اک بندہ، مینوں اج وی استاد جی نے، اوہنے تصویر لائی اے اپنے گھر وڈی، ٹھیک اے، میرے گھر لگی ہوئی استاد جی دی تصویر، ٹھیک اے، میرے ابو دی تصویر لگی، میری امی دی تے نال استاد جی دی لگی اے۔ ٹھیک اے نا؟ اور جتھے وی کہ میرا استاد ہمیشہ خوشیاں ونڈن آلا اے تے اللہ پاک ہمیشہ ایہناں نوں سلامت رکھے تے خوشیاں ای ونڈدے رہن یار۔ یار، ہینڈ میڈ نہیں، اس توں علاوہ اوہ ہرنور دی ماں جی نے استاد جی پیغام دتا سی، اوہناں نے کہیا کہ اوہ ہرنور دی ماں نہیں آ۔ ہاں۔ میری ماں۔ واہ، واہ، واہ۔ استاد جی، اوہ اینا یاد کردے نیں نا تہانوں۔ اوہ کہندے شو دے وچ مینوں، میں تہانوں سچی گل دساں، اوہنے کہیا کہ فرید توں بعد مینوں جانی سوہنا لگدا۔ میرا وی نہیں کہیا۔ لے وی ہن تے تیرا کیوں کہنا سی؟ تیرے محلے چ تاں اگے ای میں وکن ڈیا نا۔ اک ساڈے ول نا دوم قوم چوں اک آنٹی آئی انگریز دی۔ کتھوں؟ دوم قوم نہیں؟ ہانگ کانگ کہندے۔ اوہ ہانگ کانگ۔ جوجو جوجا۔ آہو، ہانگ کانگ چوں۔ اودھروں توا لیائی، یقین کرو، توے تے وی بھائی دا سٹیکر لگا۔ صحیح گل۔ توا ای لگا اے، سٹیکر تے نہیں لگا۔ نہیں تے استاد جی، جے سانوں چلو، نہیں، میرا خیال بس کر دئیے۔ نہیں، نہیں، پیار کر دے۔ ایہہ میں تہانوں صرف اک دسیا وا کہ پہلے 20 منٹ، 40-50 منٹ دے پروگرام چ پہلے 20 منٹ میں بولیا، ایہہ بعد چ چارے بولے آ، لیول چیک کر لینا۔ بھائی، جنا شو the level check کرنا۔ لیول کی استاد جی، اسی جڈے مرضی وڈے ہو جائیے تے استاد استاد ای ہوندا اے۔ بھائی دی ایہناں دی میں طبیعت اج سیٹ کرنی اے۔ سویرے میرے کناں چ اک گل پئی آ، میں ایہناں دا حال ویکھنا کی کردا۔ اوہ جیہنے کیتی اوہدا بیڑا غرق ہووے، جیہنے وی میرے استاد دے خلاف گل کیتی، بیڑا غرق ہووے اوہدا۔ بھائی، اوہدا ہونا وا، اوہدا ہونا وا۔ کوئی کردا ای نہیں تہاڈے توں سوا۔ اوئے میں کدی زندگی چ نہ کراں۔ بس کر دو، صبح کیتی اے۔ اللہ موت دے دیوے یار، تینوں وی تے اوہنوں وی۔ بس تینوں گلاں کرن لئی زندگی۔ جے میں گل کیتی ہووے تے۔ توں نا صحیح ہویا جا، مینوں وی تھوڑی تھوڑی منافقت دس دے، میں ویہلا بیٹھا رہنا۔ آہو، آپ اودھر ای پروگرام تسی کر لیندے۔ اچھا جی ناظرین، گل میں استاد جی، اک شعر میں اپنے استاد دی محبت دے وچ کہواں گا۔ اشک اپنا ہو یا تمہارا نہیں دیکھا جاتا، ہائے ہائے ہائے۔ ابر کی زد میں ستارہ نہیں دیکھا جاتا۔ واہ واہ۔ تیرے چہرے کی کشش تھی جو پلٹ کر دیکھا، ورنہ سورج تو دوبارہ نہیں دیکھا جاتا۔ واہ واہ، واہ رے واہ، کیا کہنے۔ اچھا یار، تسی پتہ کی گل اے، لوکاں نے پتہ کی کہنا کہ یار ایہہ پنج جنے بیٹھے ہوندے نیں، اک مین ہویا وا، باقی چار اوہنے مطلب باندر ٹائپ جیہے بہائے نیں، اوہدیاں تعریفاں کری جاندے نیں، آپے ای میاں مٹھو بنے نیں، منٹ کو بعد آپے ای میرا استاد زندگی، میرے استاد ورگا کوئی نہیں۔ ایہہ لوکاں نے کہنا کہ ایہہ اس توں نا تسی ایہہ چھڈ دیو تے شو کریا کرو بس۔ جی، تسی ایہہ ساڈے چوں پنجاں دی گل نہ کرو، اوہ ہزاراں لوک بیٹھے نیں، اوہناں دی گل وی سنو۔ تسی بھا جی دسنا کمنٹس دے وچ، تسی ساڈے جیویں اسی پیار کرنے، تسی وی پیار کردے او کہ نہیں؟ کمنٹس چ اپنا اپنا تسی رائے دینی آ۔ استاد نہیں، کردے نیں، ٹھیک آ، لیکن ہن ہر گل توں بعد، ہر گل توں بعد۔ نہیں، نہیں، ایہہ گل نہیں ہوندی۔ اسی وی کوئی مبالغہ آرائی نہیں۔ نہیں یار، کچھ بندے نیں نہیں کہن ڈئے کہ اسی تہانوں ودھان ڈئے۔ ایہہ ہر بندے دی اپنی محبت آ۔ تہانوں میں سچی گل دساں، ایسے ایسے لوک سانوں کمنٹس کردے نیں، ایسے ایسے لوک سانوں میسج کردے نیں، تے اسی حیران ہونے واں کہ کوئی آرٹسٹ، اسی وی ویکھے نیں دنیا تے، کہ یار کوئی آرٹسٹ اینا وی اللہ تعالیٰ دی بارگاہ چ مقبول ہوئے گا جیہنوں اس طرح پیار کیتا جاندا کہ لوک کہندے نیں کہ ساڈا دن چڑھدا تے اک بندہ میسج کر کے کہندا کہ بھا جی ہن اسی روٹی کھائیے کہ نہ کھائیے، اپلوڈ کرنا کہ نہیں شو؟ پیار اوہ میں تے ماڑی جیہی گل کر کے تے پریس کانفرنس ای شروع کر لئی۔ نہیں استاد جی، گل میں غلط کیتی ہووے، بھا جی تسی اپنے کمنٹاں چ دسنا میں غلط گل کیتی یا صحیح کیتی، اپنے کمنٹاں چ دسنا۔ اچھا چلو صحیح کیتی، بہرحال نہ کریا کرو، اوہ ویسے کیمرے توں علاوہ کر لیا کرو، کیونکہ بہت سارے لوک وچارے ذرا سکون نال سوں لین کرن گے۔ میں آخری گل استاد جی کراں گا کناں نوں ہتھ لا کے، خدا دی قسم اے، کوئی بندہ ایہہ سوچے نا کہ میری استاد نال ساڈی محبت کی آ، دنیا تے کوئی ایسا پیمانہ ہووے نا جیہڑی محبت تول کے دسن آلا، تے اسیں اوہ دس سکیے، میری محبت استاد نال ایہہ وا۔ ناظرین، اپنا بڑا خیال رکھنا۔ مقام یار، لیکن فیر تہاڈے نال کل ملاقات ہوئے گی۔ میں اپنے استاد جی، اک شعر میں کہہ لواں یار، استاد جی یار، ساریاں نے کہیا کہ میں اپنے استاد لئی ہیگا واں۔ سچی مچی میں نا بڑا ایموشنل ہو جانا جدوں میرے استاد دا ذکر آندا کہ یار، میں کہنا کہ یا باری تعالیٰ مینوں ہمیشہ، ہمیشہ اللہ پاک نوں میں پسند آواں، انج دا ہوواں میں، تے دوجا میں اپنے استاد دے معیار تے پورا اترے دا۔ اوئے ہوئے یار، یقین کر۔ دل جت لیا یار فیصل نے، قسم یار۔ استاد جی، دندی وڈھ، استاد جی۔ او یار، دندی وڈھ گیا استاد۔ میں جو کہیا سارا کجھ میں جھوٹھ کہیا، استاد نوں میں نہیں چھڈنا۔